محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. حضرت مولانا عبد الحفیظ مظہر صاحب میں انہوں نے دعوت خطاب دیواں گا. ختم نبوت دے حوالے دے نال ایک بات کرنا چاہنا کہ انسان تے دور دی بات کیڑے مکوڑے بھی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت نو مان دینے. ایک مشرک محبوب پیغمبر علیہ السلام دے کول آیا. انہیں اپنی بکل اندر نہ گو پکڑی ہے گو تے آندہ ہے محمد یار کہو صلی اللہ علیہ وسلم تو انہوں تھوڑا ہے بلان واسطے میں گل پہ کرنا تاکہ شیخ تو آڑے نہ گل کرن. کہیں دا اے محمد صلی اللہ علیہ وسلم اے جیڑی میرے ہاتھ اندر گو ہے نا اگر اے تو آڑے بارے گواہی دے وے تے میں کلمہ پڑھ لواں گا. میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا سامنے گو نو رکھیا. آقا فرماندے نے یا زبو اے گو من تعبد انبیاء دا مشن ہے وے انہاں نے اپنی رسالت و نبوت تو پہلا لوگاں نو رب دی توحید تو متعارف کروایا ہے. لوگاں نو اپنے رب دی پہچان کروائی ہے. لوگاں نو دسے ہے لوگوں مشکل کشائے تے رب دی ذات ہے. حاجت تروائے تے رب دی ذات ہے. اولادہ دین والی رب دی ذات ہے. رزق دین والی عرش والے رب دی ذات ہے. میرے آقا فرماندے نے اے گو من تعبد کدی عبادت کرنی ہے تے گو نے اپنے رب دی پہچان کروائی ہے. آندھی ہے الذی فی السماء عرشہ وفی البحر سبیلہ وفی الارض سلطانہ. میں اس رب دی عبادت کرنی ہاں جدہ عرش آسمانہ دے اتے وے. اس رب دی عبادت کرنی ہاں جن نے سمندرہ دے وستو رستے بنا دیتے. اس رب دی عبادت کرنی ہاں جدی زمین و آسمان تے حکومت ہے. میرے پیغمبر علیہ السلام نو گو نے رب دی توحید تو متعارف کروایا. میرے آقا فرماندے نے گو اے تے دس دیتا ہی میرا رب کون ہے. اے تے دسے ہی میرا خالق و مالک کون ہے. اے تے دسے ہی کہ میرا تیرا رازق کون ہے. ہن ایک گل دس من آنا میں کونا من آنا میں کونا تے گو کہیں دیئے انت رسول رب العالمین وخاتم النبیین قد افلح من صدقکا وقد خواب من کذبکا. اے محمد صلی اللہ علیہ وسلم تسی رسول رب العالمین ہو. تسی خاتم النبیین ہو. تسی آخری رب دے نبی ہو. جن نے تواڈی گل مان لئی توانو سچا مان لیا فلاح پا گیا. جن نے تواڈی تکذیب کی تھی او خسارے اندر چلا گیا گمراہ ہو گیا. حضرات ہن میں تواڈے سامنے ایسی شخصیت نو دعوت دینا جنہ الحمدللہ ملک پاکستان دے اندر ختم نبوت دے حوالے دے نال قلم دے ذریعے اور اپنی واضح و تبلیغ دے ذریعے اللہ دے فضل دے نال ختم نبوت دے منکران دے نال اللہ دے فضل نہ ٹکر لئی اور لوگاں دے سامنے کریا کریا بستی بستی لوگاں نو دسیا کہ لوگوں مسلک اہل حدیث ہے وے کہ اسی آمینہ دے لال علیہ السلام نو خاتم النبیین مننے ہاں اور جیڑا پیغمبر دی ختم نبوت تے ڈاکہ مارن دی کوشش کرے گا اسی انہ دا مقابلہ کرنے واسطے تیار ہاں. ہن میں بلا تخیر دعوت خطاب دینا خطیب ذیشان ختم نبوت کے پاسبان حضرت مولانا عبد الحفیظ مظہر صاحب امیر مرکزی جمعیت اہل حدیث تحصیل ڈسکا. شیخ صاحب دی آمن تو پہلا ذرا رب دی توحید دا نعرہ بلند کرو. نعرہ تکبیر. ذرا ہاتھ چوک کے بھئی نعرہ تکبیر. مسلک حق مسلک اہل حدیث عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا عبد الحفیظ مظہر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.
الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله ان اللہ یحب المتوکلین۔ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین واسطے جو ساری کائنات دا مالک ہے، رازق ہے، دھاتا ہے اور دستگیر ہے۔ بے شمار اور لا تعداد ان گن درود اور سلام امام الانبیاء سر چشمہ رشد و ہدا منبع فہم و ذکا حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب رحمان ساڑھے سارے اولو درود پاک پہنچائے۔ کہہ دو آمین۔ حضور دا نام جدو آئے تے گج وج کے درود حضور تے پڑھیا کرو، اللہ گناہ معاف کر دینے، اللہ درجے بلند فرمان دینے، اور انشاءاللہ اللہ کریم حضور دے نال جنت اندر گوانڈ نصیب فرمانے۔ صاحبوں اور ساتھیوں، علماء کرام الحمدللہ کثیر تعداد دے نال اس مقام تے جمع نے واجب الاحترام حضرت مولانا قاری زید صاحب اور میرے بھائی حضرت مولانا
قاری عبد الرحمن صاحب، حضرت مولانا امتیاز صاحب، مولانا قاری ابو بکر صاحب، دیگر علماء کرام، اللہ ان علماء کرام دا ساڈے سراں تے سایہ تادیر قائم تے دائم رکھے۔ اللہ والو، جس معاشرے دے اندر میں اور تسی رہ رہے ہیں، اس دے اندر بڑیاں تلخیاں آ چکی ہیں۔ آج تقریر تے ہونی کوئی نہیں، بس تھوڑا جا سبق معاشرے دے متعلق ذرا سنانا ہے کہ شاید اگر اسی غور کریے تے میری اور تہاڈی زندگی بدل جائے، نبی دی سیرت دے مطابق اسی اپنی زندگی نو ڈال لئیے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ بڑیاں تلخیاں، ایڈا گرم لہجہ رویہ، غالباً آج دی اخبار دے اندر پڑھ رہے ہیں سا، ایک باپ نے اپنے 4 بیٹیاں نو ذبح کر دیتا ہے۔ 4 بچے اپنے ذبح کر دیتے۔ اور برداشت دا ذرہ برابر مادہ نہیں رہا۔ پائی تو نفرت اس انداز دی کر رہے ہیں، انہیں پہلے ہی وسیعتاں کر دیتی ہیں، جے میں مر گیا تے میرے پرانو اپنا بوا ٹپن نہ دیو، جو میرا منہ نہ ویکھن دیو۔ ایڈا سخت لہجہ تے رویہ، ایڈی طبیعت گرم۔ بیٹا باپ نو پسند نہیں کردا اور سوچ دے کہ کاش کے کسی طرح اے پگ جائے، میری جان سکون دے اندر آ جائے۔ جے بیوی خامد نو دیکھ لے، وہ تھکیا ٹوٹا گھر کم آؤندا کم کر کے، اور ایدہ انداز تے رویہ ایسا کہ ساری رات پریشانی دے اندر ایدی گزر دیئے۔ خامد بیوی تو آوازار، بیوی خامد تو آوازار، باپ بیٹے تو تنگ، بیٹا باپ تو تنگ۔ سامنے دروازہ ہمسائے دا کنے سار ہو گئے نے او دن کلام ہی نہیں کی تھی۔ میرے پیغمبر دا مشن تے نہیں، میرے پیغمبر دی سیرت تے نہیں۔ پاک پیغمبر علیہ السلام، اللہ رب العالمین نے میرے نبی نو نرم بنایا۔ آقا علیہ السلام نو اللہ نے اعلیٰ اخلاق دا مالک بنایا۔ حضور علیہ السلام فرماندے نے کہ انبیاء ویکھن گے نا کہ چاند بندے انہاں دا مقام اتنا زیادہ، رب نو کہن گے یا اللہ اے کوئی نبی نے کی نے اتنا مقام؟ اللہ فرمان گے نہیں، اے نبی نہیں، اے ہے عام بندے نے میرے، لیکن ہے بڑے اخلاق والے نے۔ اللہ اخلاق دے مالک، کردار بڑا اچھا، بولیاں بڑی اچھیاں، تے جدہ میں اور تسا کلمہ پڑھیا ہے انہیں سانو درس کی دیتا ہے۔ اس پیغمبر نے اور رب نے صفت کی نازل فرمائی اپنے قرآن دے اندر۔ آؤ ذرا قرآن سنو اور کسے نتیجے تے پہنچے آجے۔ اللہ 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 رحمان اعلان کر رہے ہیں،
اللہ فرماتے نے فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب المتوکلین۔ سونے رب فرماتے نے محبوب پیغمبر علیہ السلام اگر تسی ڈاڈے دل دے ہوندے سخت دل دے ہوندے سونے تواڈے کسے نیڑے نہیں سی لگنا، میری رحمت دی وجہ نال میں توانو بنایا، میرا فضل ہے کہ توانو میں نرم دل بنایا، میرے پاک پیغمبر بڑی نرم دل، اللہ دے نبی علیہ السلام تے پرندیاں نال بھی بڑیاں محبتاں کر دے، پرندے دا بھی میرے آقا دل نہ دکھان دے۔ امام الانبیاء علیہ السلام تشریف لے جا رہے نے، قافلے دے نال نے ایک پروانے وال نظر پئی، میرے آقا علیہ السلام ویندے کی نے اے جڑا نبی دا پروانا نا اے دے سر دے اتے چڑیا ایک بھیریاں مار رہی ہے، چیخو پکار کر رہی ہے، میرے آقا فرماتے نے کافی دیر تو میں وینا پیا، اے دے سر دے اتے چڑیا جڑی ہے گھوم دیئے تے چیخو پکار کر دیئے، وجہ کی ہے؟ صحابی عرض کر دینے محبوبہ انہیں آندیاں چڑیا دیکھ گھونسلے دے وچوں او دا بچہ لے آندہ ہے۔ میرے نبی نے جدو گل سنی، میرے نبی علیہ السلام ایک چھوٹے جے پرندے چڑیا دا دل بھی دکھانا پسند نہیں جے کر دے، میرے آقا برداشت نہیں کر سکے، آقا فرماتے نے چل بھائی میرے آبے لیا پروانے واپس انہوں چھڑ کے آئیس چڑیا دے بچے نو دے گھونسلے دے اندر نال میرے آقا علیہ السلام آپ چلے گئے۔ میرے نبی نو اس وقت تک سکون ملے آئی نہیں جب تک اس چڑیا دا بچہ ہو دے گھونسلے دے اندر رکھ کے نہیں آئے۔ میرے ویر میرا نبی پرندیاں دا دل نہیں دکھانتا، اج ویکھنا میں تے تو اساں اپنے ویراں دے کنی واری دل دکھائے نے، زباناں ساڈیاں انیاں لمبیاں، جناب بہادری دے تذکرے کرنے ہیں، لو جی میں انہوں بولن جوگا چھڑے ہی کوئی نہیں، اللہ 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 کتنی واری دل دکھانا ماپیاں دا ہے، کتنی واری دل دکھانا میرا ویر ہمسایاں دا ہے، کتنی واری دل دکھانا بزرگاں دا ہے، جبکہ اللہ رب العالمین نے اپنے نبی علیہ السلام نو رحمت بنا کے بھیجے ہے، نالے میرے نبی بھی درس دے رہنے ہیں۔ آقا فرماتے نے جیڑا بندہ رحم کردہ ہے رب او دے تے رحم کردہ ہے، جیڑا بندہ نرمی کردہ ہے اللہ او دے تے نرمی کردہ ہے، جیڑا بندہ آسانیاں پیدا کردہ ہے لوکاں واسطے اللہ او دے واسطے آسانیاں پیدا کردہ ہے۔ میرے نبی دی طبیعت کس قدر نرمی والی میرے نبی دے کول کوئی بچہ مسجد دے اندر آ جاندہ، مسجد دے اندر میرے نبی نماز پڑھا رہے نے، کالی طبیعت نہیں جے پچھوں بچہ رو پہ ہے میرے نبی نے نماز نو مختصر کر دیتا ہے۔ اے میرے نبی دی سیرت طیبہ، بچہ رو پیا میرے نبی علیہ السلام نے نماز نو مختصر کر ہوں ساڑھا انداز جے کو بچہ آجے نا کوئی شور بچے ظاہر مسیطے کر دیں آجے بابے نا ساڑھے بابے کی آندے نے اے بابے بھی گرم تے نہ دیا گولیاں بابے بھی گرم تے گولیاں بھی گرم، اللہ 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 اے بابے ایڈا سخت نظر بھئیا کی آندے کی ویکھو بس جی انہاں دے ماں پیو بس جمن دا ہی پتا سوال دے نہیں
وہ اللہ دے بندے انہوں نے مسجد دے اندر آؤن دے ہو اے ہونے ہی تُساں ٹکے لا دیتے نے نہ بچے میرے نبی انہا پیار کر دے انہیں نرم مزاج ایک آیا نا آقا علیہ السلام دے کول ہاں جی بچہ سونے نبی پاک علیہ السلام دے کول بچہ پیش کیتا گیا میرے نبی او دینا پیار کر رہے نے گود دے اندر بچہ ہے تے اس بچے نے نبی پاک دے پیشاب کر دیتا صحابہ پریشان لے بھئی حضور دے کپڑے خراب ہو گئے میرے نبی نے تبسم فرمایا کوئی گل نہیں بچیاں دا دے کم ہے اوہ انہاں نال پیار کریا کرو تے ساڑھے انداز کی ساڑھیاں بیبیاں بھی انج دیاں کہ ساری تیاری بچے نو تران دے رہن دیاں لے آلان دے تیرا پیو پھر دس نہیں ہے او جدو پیو ہوندہ نا پتہ لگتا ہے بارو موٹر سائیکل آگئی ہے پیو دی تے کوئی بچہ ڈر دیا منجی تھلے کوئی بستر دے ویچ آدم بو بھئی ہوندی ہے اے انداز نہ رکھے یا کرو میرے آقا بڑی نرم دل بڑی نرم ابو داؤد دی منو روایت یاد آگئی امام الانبیاء علیہ السلام نماز پڑھا رہے ہیں نماز میرے نبی علیہ السلام دی نماز دے کیا کہنے کیا کہتے ہیں اللہ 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 میرے پاک پیغمبر نماز پڑھا رہے ہیں نماز پڑھانتے ہیں میرے آقا نے سجدہ کیتا ایڈا لمبا سجدہ صحابہ دے دل دے اندر عجیب و غریب قسم دے خیالات پیدا ہو گئے کسی دے دل دے اندر خیال کہ شاید وہی نازل ہو گئی ہے ایڈا لمبا سجدہ میرے نبی نے کدی کیتا تے کوئی نہیں کسی دے دل دے اندر خیال آ گیا کہ شاید اللہ دے نبی دی کتے روح تے پرواز نہیں کر گئی ایڈا لمبا سجدہ صحابہ پریشان حیران میرے نبی سر مبارک ہی نہیں اٹھان دیں آخر تھوڑی دیر دے بعد میرے نبی علیہ السلام نے کلمہ تکبیر بلند کیتا اللہ اکبر کہہ کے سر اٹھایا نماز نو مکمل کیتا میرے مصطفیٰ علیہ السلام نے سلام پھیریا تے صحابی عرض کر دینے اللہ دے نبی جی اگے بھی نمازاں بڑیاں پڑیاں سونے آج تساں سجدہ بڑا لمبا کیتا کیا جبریل امین آگے سن کیا وہی آگئی سی میرے نبی نے فرمایا تلواڑے تے باسیو آقا فرماتے ہیں نہیں ایسی کوئی گل نہیں میں سجدے گیا نا تے میرا نواسا جناب حسن رضی اللہ تعالی عنہ او میری کمر تے چڑھ گیا ان منو خدشاشی کہ میں اگر اٹھ پہ آنا کدے ڈیگنا پوے سبحان اللہ ویکو محبتاں کدے ڈیگنا پوے میں گر نہ جائے چوٹ نہ لگ جائے میرے لال نو میرے بیٹے نو میرے نواسے نو امام الانبیاء علیہ السلام فرماتے نے میں سوچیا او چلو کوئی گل نہیں اے اپنا جی راضی کر لے میں اپنا من راضی کر لینا سبحان اللہ امام الانبیاء علیہ السلام اینا پیار کر دے نا بچیاں نال اینیاں محبتاں کر دے اللہ نبی پاک علیہ السلام بڑا جرا لحاظ رکھ دے ہر لحاظ نر کیونکہ ہے ہی نرم دل میرے نبی علیہ السلام نے کسی نو امام مقرر کرنا نا کسی نو امام مقرر میرے نبی نے کرنا آقا علیہ السلام نے نال فرمانا یاد رکھنا ہے کہ تیرے پیچھے کئی مزور آدمی نے کئی جناب بزرگ آدمی نے کئی بیمار نے خیال رکھنا میرے نبی تے انج دے نبی اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين
میرے نبی نرم بڑے نرم میرے نبی اپنے نال بھی نرم بیگانے نال بھی نرم انداز کیسا جس طرح حالی نے لکھے ہے نا محبت کے یوں جس نے دریاب ہائے سبحان اللہ محبت کے یوں جس نے دریاب ہائے دل ان کا بھی جیتا جو سار لینے آئے اور یوں بندہ نوازی کے جوہر دکھائے خود کھائے جاؤ اور جواہر لٹائے خوشی اپنی خیروں کے غم میں بلا دی خوشی اپنی خیروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی دیا درد جس نے اسے بھی دعا دی میرے آقا علیہ السلام کنے نرم مزاج میرے نبی اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے مسجد دے اندر میرے آقا بیٹھے نے مسجد نبوی دے اندر تشریف فرما پیغمبر علیہ السلام دی موجودگی دے اندر شور پہ گیا کی پیا اور رک جا پھڑو آقا فرماندے نے ہویا کی گل کی اے جناب ویکھو پینڈو ایک آیا پیشاب کرنا شروع کر دے صحیح بخاری دی حدیث میرے آقا فرماندے نے رک جاؤ ٹھہر جو کوئی نہ انہوں کچھ آکھے انہوں کر لیں دے ہو پیشاب کر لیا تو امام الانبیاء علیہ السلام فرماندے نے پانی لے کے آؤ ڈول پانی دا لے آندہ میرے نبی نے اپنے مبارک ہتھاں دے نالے دے پیشاب تے پانی دا ڈول بہا دیتا وہ حیران ہو گیا کہ اے منو کی آندن تے انہاں دا سردار کہنا میرے نال سلوک کر رہے ہیں میرے آقا علیہ السلام نے قریب لے آندہ فرمایا اے مسجد اللہ دا کارے اے انداز ایتھے نہیں ہونا چاہیے انہوں پاک رکھنا چاہیے سمجھایا محبت دے نال نرمی دے نال تے ساڑھے ویکھو انداز کیسا سمجھاندہ کہ مولوی صاحب مقتدیاں دے نال گرم تے مقتدی مولوی صاحب دے نال انہاں دا مقتدیاں دا ارادہ کسی طرح بس ایدہ پھٹا چکنا ہے تے او بھی آندہ اچھا میں بھی پیو دا نہیں جے میں انہاں دا آپس انہاں دا کٹھ رہن دیا وہ بھی کوئی ایدے نال معاملہ اللہ سانو ہدایت نصیب فرمائے ساڑھے اندر اللہ نرمی لے آئے آپ ویکھو نا ایک سگات تو جمی ہے لاہور دی ممبر تے بہ کے مسلے تے بہ کے تے گندی زبان استعمال کرتا ہے کیا میرے نبی دا شیوہ نام مصطفیٰ دا لینا نام پیارے پیغمبر دا لینا تے لمبیاں گالیاں کڈنیاں اوہ ایتھوں تک او دی زبان گندی تے لمبی کہ امام کعبہ تک جا پہنچی اور جیڑا اوتھوں تک پہنچ دا اللہ رب العالمین دنیا وچ بھی رسوا کردہ اللہ آخرت اندر بھی انہوں رسوا کردہ اللہ میرے نبی دا اے طریقہ کار نہیں نبی نرم نبی نے صحابہ نو بھی نرمی دا حکم دیتا ہاں جی میں عرض کر رہے ہیں میرے نبی علیہ السلام نے سمجھایا محبتاں کیتیاں پیار کیندہ نالے میرے نبی نے انہوں دعوتاں دینیاں شروع کر دیتیاں دین دیاں تے جدو دعوتاں پہنچیاں اے ہوئی بدو نالی پڑھدا آندہ منو کلمہ پڑھا دیو نالی پڑھدا اشہدو اللہ الہ پڑھ لو اشہدو اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ نبی دیاں بولیاں سنیاں نبی دی دعوت سنیاں تے سنا جس کسی نے پیغام محمد صلی اللہ علیہ وسلم سنا جس کسی نے پیغام محمد ہوا دل و جان سے غلام محمد ہوا ہے نہ ہوگا میسر کسی کو ہوا ہے نہ ہوگا
میسر کسی کو بلند جس قدر مقام محمد سر اور دل جھومتے ہیں خوشی سے سر اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی کیڑے اللہ فرماتے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے نبی صلی اللہ علیہ وسلم نرم دل کنے تلواڑے تے باسیو محبتاں بکھیرو محبتاں نرم دل میرے آقا علیہ السلام اس قسم دے میرے نبی جا رہے ہیں اے بھی صحیح بخاری دے اندر حدیث پاک ہے امام الانبیاء علیہ السلام جا رہے ہیں میرے نبی نے اپنی چادر پاک اوپر اپنے لئیے چادر پاک ایک پینڈو پہندہ ہے ایک پینڈو ہوندہ ہے وہ کی کردہ ہے ایک چادر دے ایک نکر تو ایک سیڑ تو چادر پکڑ دا تے کھچ دا راوی بیان کر دا نبی دے گلے دے اندر چادر پئیے تے نو کھچ دا گلا میرے مصطفیٰ دا کٹ جاندہ اللہ دے نبی علیہ السلام دیاں رغاں پھل جاندیاں نے امام الانبیاء علیہ السلام دیاں اکھیاں مبارک جیویں باہر آ جاندیاں انج دی حالت بن جاندی صحابی عرض کر دینے میں جلدی انج کم کیتا اس بدو نو اس پینڈو نو انج تکا مارے آتے پیشان سوٹے میرے آقا علیہ السلام نے اپنی چادر مبارک نو پولیاں کیتا نرم کیتا آقا فرما دینے او کی گالے جوانا میں تینو کیا کھیا کیوں تو میرنا سلوک کیتا او جوانا کی گالے میں کوئی تینو مندہ تے نہیں بھولیا میں تیرا کوئی نقصان دے نہیں کیتا اے انداز کے میرے گلے نو تو دبان دیاں کوشاں کیتیاں نے میرے گلے نو دبان دے تو پروگرام بنائے نے دس میں تیرا کتھے دل دکھایا آندہ جی دل تے نہیں دکھایا اللہ واسطے میری کوئی مدد کرو آندہ دل تے نہیں دکھایا بس میری اللہ واسطے مدد کرو میرے آقا فرمان دینے چنگا انداز لبائی بھی مدد کروان دا کہ گلا میرا دباسن لگا سانس میرا بند ہو گیا دیکھیں میری اللہ واسطے مدد کرو میرے آقا نے غصہ کیتا تبسم میرے مصطفیٰ نے فرمایا آقا فرماتے نے بلال جی اللہ دے نبی جی فرمایا کول کیا ہے سونیا کہ تھیلی ہے جی دے اندر درہم و دینار نے فرمایا ساری دی ساری انو دے دے سبحان اللہ ایڈا سونا نبی تے ایڈا نرم مزاج تے جے کوئی آج کال دا ساڑھے جا بندہ ہوندہ تے او دینا پھر جڑا حشر کر دے اللہ میرے نبی بڑے ہی نرم اس سے واسطے رحمان نے فرمایا نا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ میرے نبی نو رب نے نرم بنایا ایڈا نرم میرے آقا علیہ السلام ایڈے نرم نے سبحان اللہ ایڈے نرم دل روایت منو یاد آگئی ابو داؤد شریف دی روایت یاد آگئی امام الانبیاء علیہ السلام تشریف فرمانے آقا علیہ السلام دی خدمت دے اندر ایک عورت چادر پیش کر دیئے عرض کر دیئے محبوبہ یمنی چادر اللہ دے نبی جی بڑیاں محبتاں دے نال بڑیاں عقیدتاں دے نال بڑیاں الفتاں دے نال میں کشیدہ کاریاں کیتیاں نے بڑیاں محبتاں دے نال انو تیار کیتا اللہ دے نبی جی اے محبوب پیغمبر جی میرا تحفہ قبول فرماؤ میرے نبی علیہ السلام نے تحفہ قبول فرمایا
آقا فرماندے نے تحفے ایک دوجے نو دیا کرو محبت بڑھ دی ہے فرمایا دودھ دا کوئی تحفہ دے وہ بھی رد نہ کریا کرو جے کوئی خوشبو پیش کرے وہ بھی رد نہ کریا کرو اللہ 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 میرے نبی علیہ السلام نے چادر لے لئی تے میرے نبی پاک علیہ السلام نے چادر مبارک جڑی ہے اپنے اوپر لے لئی تے جناب میرے نبی نے جدوں چادر لئی ہے میرے نبی علیہ السلام ویسے ہی میرے آقا بڑے اللہ ویسے ہی میرے آقا بڑے سونے ویسے ہی میرے آقا بڑے پیارے لیکن جدوں چادر لئیے یمنی قسم دی چادر پھر تے کیا باتاں نے یہ چادر بھی جناب پھپ دیئے پئیں میرے آقا بھی پہ پھپ دینے سبحان اللہ ایک پروانہ سامنے بیٹھا تے عرض کردہ محبوبہ آقا فرماندے نے جی اللہ دے نبی جی سونے بڑے لگ دے پھپ گئے ہو محبوبہ آقا علیہ السلام فرماندے نے جزاک اللہ تھوڑی دیر بعد پھر سونے آج سونے بڑے پہ لگ دے ہو بڑی سونی چادر ہے آقا پھر فرماندے نے جزاک اللہ تے تھوڑی دیر بعد پھر آندہ سونے چادر بڑی سونی ہے تے میرے نبی دنا نبی میرے نبی حکیم نبی میرے نبی رمضان سمجھن والے پیغمبر آقا علیہ السلام فرماتے نے لگدا تیرا دل اس چادر نو مانگدا پیا تیرا دل چاہندا ہے چادر منو مل جائے چپ کارے اگوں مسکرا پیا میرے آقا فرماتے نے لے پھر تو چادر لے لا پھر تو چادر لے تے بابا جی سید الفت رحمت اللہ علیہ حضرت قاری زاد صاحب بڑا پیار نقشہ کھچ دینے فرماتے نے بابا جی سید الفت سنو کن لا کے عورت ایک آئی سنو کن تلواڑے دے باسیو سنو کن لا کے عورت ایک آئی بطور تحفہ چادر لے آئی نبی پاک نو آکے پڑھائی نبی پاک نے زیب تن فرمائی مرید ایک بیٹھا ہویا سی گاگے اے فیصلہ بادی بولی ہے مرید ایک بیٹھا ہویا سی گا اگے کہن لگا چادر کڈی سونی لگے تے میرے آقا ذرا مسکرائے تے اے گل فرمائی ذرا مسکرائے تے اے گل فرمائی تینو چنگی لگ دیئے تے تو لے جا پائی تیرا دل چادر نو ترسے نہ یارا تیرا دل چادر نو ترسے نہ یارا اسی اے دائیں کر لوانگے گزارا پلا پیر دا پھڑیا رنگ لاگے آنا پلا پیر دا پھڑیا رنگ لاگے آنا پیری مریدی دا مزہ آگے آنا پیری مریدی دیاں پہ گئیاں تم میں ایسے پیر دے قدم کیوں نہ چما میں ایسے پیر دے قدم کیوں نہ چما میرے آقا علیہ السلام فرماتے نے تینو چنگی لگ دیئے تے تو لے جا اے پروانے تیرا دل تے نہ ٹوٹے وے میرے نبی دی نرم مزاجی صحابہ کولنے دے نو کورن ڈے نے مسند احمد دی روایت کو شروع ہو گئی کہ نبی پاک نو جے چادر ملی ہے تے تیریاں نظرہ نبی دی چادر کہیں دا جو مرضی کرو بس لے لئی تے نالے دے جذبات ویکھو نہ کی آندہ محبت ویکھو کیسی آندہ بھی گالے وے سدھی گالے میں چادر کیوں لئیے اس واسطے لئیے حضور کروں کہ یہ چادر جڑی ہے میرے نبی دے جسم دے ایک مرتبہ آ گئی ہے تے میں اپنے کردیاں نو وسیعتاں کر دینی آنے کہ جدوں بھی منو موت آئے تے منو اگر تساں کفن دینا ہے تے ایسے چادر دے اندر دینا ہے ایسے چادر اندر منو کفن دینا سبحان اللہ میرے آقا علیہ السلام ایڈے نرم دل فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ
اللہ سانو نرم دل بنا دے میرے نبی اننے نرم دل اننے نرم صحیح بخاری دی منو حدیث یاد آ گئی امام الانبیاء علیہ السلام جا رہے نے مدینہ منورہ سبحان اللہ کیسا مدینہ شہر چند دن پہلا جڑا نا اللہ رب العالمین نے زیارت کرائی مدینے دی اور آیا میں اللہ تے یقین جانو جدو مدینہ چھڑن لگا نا تے پھر بات ذہن دے اندر آ گئی او شاعر دی میرے نبی دی صورت بھی میرے نبی دا مدینہ بھی کہ زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا پھر بھلا کون چاند کو دیکھتا ہوگا اے حلیمہ بتا تو صحیح اے حلیمہ بتا تو صحیح تو نے تو دیکھا ہے انہیں میرا محبوب تجھ سے کیسے لپٹتا ہوگا کتنی خوش بخت ہیں طیبہ کی وہ گلیاں اللہ سب نو زیارتہ کرائے کتنی خوش بخت ہیں طیبہ کی وہ گلیاں جن میں محبوب میرا بن کے نکلتا ہوگا جن میں محبوب میرا بن کے نکلتا ہوگا جڑی گل کرنی چاہنا میں نے دیکھا ہے طیبہ سے جدائی کا یہ اثر میں نے دیکھا ہے مدینہ سے جدائی کا یہ اثر وہاں سورج بھی ڈلتے ہوئے روتا ہوگا میرے نبی دا مدینہ اللہ میرے نبی مدینہ دی طرف جا رہے نے سبحان اللہ میرے نبی نے مدینے واسطے بڑیاں دعاواں کیتیاں مدینے وال جا رہے نے جدو کنداں مدینے دیاں دس دیاں میرے نبی علیہ السلام اپنے پاؤں دی ٹھوکر لاندے سواری نو جلدی چل سواری جلدی چل سبحان اللہ ہن تے موقع نہیں پھر انشاءاللہ کسی وقت مدینے دی عظمت بیان کراں گا مدینے دی شان کی ہے ہاں جی میرے آقا علیہ السلام دیاں نظرہ پہ گئیاں قافلے تے میرے نبی دیاں نظرہ پہ رہن دیاں ایک اپنے پروانے تے ایک ساتھی تے نظرہ رہن دیاں آقا ویندے نے پہ حضرت جابر بڑے پریشان نظر آ رہے نے حدیث بخاری دی میرے نبی علیہ السلام دی نظر پہ آقا علیہ السلام ویندے نے پریشان نظر آ رہے نے جناب جابر میرے آقا فرماتے نے جابر کی گل ہے کیوں پریشان ہے کیوں ٹردہ نہیں چلدہ نہیں پیا سونیا کی کراں سونیا میری سواری ٹردی نہیں پی سونیا سواری نے میری ٹردی کی کراں تے میں تے ارادہ کیتا ہے میں ایتھے ہی چھڑ دینا ایدنال پیدل ہی ٹھیک ہے نبی پاک علیہ السلام فرماتے ہیں ایڈا تو پریشان ہوگا جی محبوبہ بڑا ٹل لاشڑے ٹردی نہیں پئی تو میرے نبی علیہ السلام نے اپنے برکتاں والے ہاتھ سبحان اللہ کیڑے ہاتھ فرمایا وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى میرے نبی نے اپنا ہاتھ برکتہ والا ہاتھ جڑا نام یہ سواری نو لایا صحیح بخاری دے الفاظ نے سواری جدو ہاتھ پھیرے میرے مصطفیٰ نے تے جناب کیا بات ہے پھر سواری دی یہ ہوئی سواری جڑی ہے پھر تیز گام بن گئی ہے تیز گام بن گئی
میرے نبی علیہ السلام فرماتے نے جابر جی اللہ دے نبی سے ہوں کی حال اس سواری دا سونے ہوں بڑی مشکل اے روکے آئے تو تھم دی نہیں پئی میرے آقا فرماتے نے ویچنی ہے اے اللہ دے نبی جی ہوں ویچن دی لوڑ ہی کوئی نہیں پہلا تے میں ہوں جی چھڑوں ہاں ہوں تا نہیں ویچنی آقا فرماتے نے پھر بھی ویچ دے اے سونے گاہک کیڑا ہے میرے آقا علیہ السلام فرماتے نے ایدہ گاہک محمد صلی اللہ علیہ وسلم سونے تسی گاہک ہو تے میرے بولو سارے صحابہ گوانے تو انو توفے چ میں دینا آقا فرماندے نے نا میں لینی ہے سواری تے مول لینی ہے ہوں اسی مولوی ہے نا ہاڑی نظر ہوندی ہے فلانے بندے کو توفہ کنج کڑانا ہے اللہ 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 میرے آقا علیہ السلام فرماندے نے بھئی میں پیسے دینے میں تیرے کو توفہ نہیں لینا پیسے دینے نہیں سونے اللہ دے نبی علیہ السلام اللہ دے نبی علیہ السلام جی میں پیسے دینے ماشاءاللہ حضرت اتھے آؤ مولانا اتھے آؤ توڑا تھا آجو ماشاءاللہ اللہ پاک علماء کرام دا سایہ ساڑھے سرہ دے قائم دائم رکھے نہ دیا محنتاں محبتاں اللہ قبول و منظور فرمائے میرے نبی علیہ السلام فرماتے نے میں تحفہ لینا اور گل سمجھ آ رہی ہے نا میں تحفہ نہیں لینا میں تیرے کو مول سونیا نہیں میں دل نہیں کردا کہ تنوں میں ویچا سواری میں تے بالکل چھڈو سا اے تساں ہاتھ پھیریا تے رب نے مدد فرمائی سواری ٹھیک ہو گئی میرے آقا فرماتے نے ویچ دے سونا چلو ٹھیک ہے کہ یہودی دے پیسے میں انہیں کو دینے نے پھر تسی دے دیو تے سواری تسی لے لیو میرے آقا فرماتے نے ٹھیک ہے سواری پھر میری رہی تے پیسے تینوں سونے لیکن ایک گل ذہن چ رکھیا جے کہ میں سواری مدینے جا کے دینی ہے آقا فرماتے چلو اے بھی سودا ٹھیک ہے منو جو مدینہ منورہ آیا نا تے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ سواری تو اترے تھلے تے نبی پاک علیہ السلام نو سواری دیاں مہاراں جیڑیاں پکڑا دیتیاں میرے نبی علیہ السلام نے تھیلی پیسے ہاں دیں حضرت جابر نو پکڑا دیتی ہے جابر نو حضرت جابر جڑے نے میرے آقا فرماتے نے جابر پیسے لے لینے جی اللہ دے نبی جی سواری تو ہاڑے کولے آقا فرماتے نے بالکل جناب جابر ٹور پہ تھوڑا جے آگے گانے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے آواز لگائی ہے جابر جی اللہ دے نبی جی آقا فرماتے نے واپس آؤ جناب جابر واپس آئے نبی پاک علیہ السلام فرماتے نے سواری لے جا ایک باری تے ہے لگے بھئی یہ پتہ نہیں کی گل ہون لگی ہے سواری لے جا حضرت جابر حیران ہو گئے سونیا ہویا کیے میرے آقا علیہ السلام فرماتے نے لَقَلْ جَامَلُ وَلَقَلْ سَمَنُ اب پیسے بھی لے جا تے سواری بھی لے جا سبحان اللہ پیسے بھی لے جا سواری بھی لے جا میرے آقا علیہ السلام نے بانے رویکھو نا میرے نبی کس طرح محبتاں کر رہے نے ایڈے نرم میرے آقا پیسے بھی دے دیتے تے سواری بھی دے دیتی نرمی میرے مصطفیٰ دین اللہ فرماتے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَزًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عزمت فتوکل علی اللہ ان اللہ یحب میرا نبی نرم بڑا میرا نبی نرم بڑا میرے نبی علیہ السلام نے بڑی غم امت بڑی غم نرمیاں انیاں نرمیاں مسند احمد دی حدیث یاد آ گئی امام الانبیاء علیہ السلام اللہ تشریف فرمانے نا صحابہ دے اندر میرے مصطفیٰ بیٹھے نے صحابہ دے اندر میرے مصطفیٰ علیہ السلام موجود نے اللہ ایک بندہ ایک آیا حضور علیہ السلام دی خدمت دے اندر آندہ حضور منو کلمہ پڑھا لو
میرے آقا علیہ السلام نے کلمہ پڑھایا، میرے نبی نو بڑا چاہ چڑھدا، میرے نبی بڑے خوش ہوندے جدوں کوئی اسلام دے قریب آوندا۔ ہن تے سانو جڑے قریب آئے نے انہاں دی پرواہ ہی نہیں نا، قدر ہی کوئی نہیں، قدر کریا کرو اسلام والیاں دی، انہاں نال پیار کریا کرو۔ میرے آقا علیہ السلام پیار کر رہے نے، کلمہ پڑھایا تے آقا علیہ السلام فرماندے نے ہاں بھائی تو کرنا کی کام ہے؟ سونیا میں کوئی کام نہیں کرتا، کدی روٹی کتوں کدی روٹی کتوں، میرا گزارا ہو جاندہ۔ میرے آقا فرماندے نے انج دا ویلے بندے منو پسند جنہ بالکل بھی کچھ نہیں کرنا، کسے ہوتے بس رہا نا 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 کچھ نہ کچھ کرنا چاہیے۔ آقا علیہ السلام فرماندے نے وہ کوئی کاروبار کریا کرو، کم شم کریا کر، محتاجی ٹھیک نہیں۔ سمجھایا اے سونیا میں کر بھی کی سکنا، لوکی منو باہر نکلنا تے بڑا کچھ کہیں نے، کی آندے نے اے دے ہونٹ بڑے بڑے، ناکے دا موٹا جیا، کالا سیاہ رنگ، اے منو بال کہندے ویکھو جن آ گیا، کالا جن آ گیا، کئی بال منو وٹے بھی مار ٹیما مار چھیڑ دینے منو، تے میں کاروبار کر کی سکنا۔ میرے نبی علیہ السلام آپ دیدہ ہو گئے، آپ دیدہ ہو گئے، میرے نبی آپ دیدہ ہو گئے کہ ویکھو اللہ رب العالمین دیاں تقسیمہ نے، جنوں چاہے اللہ رب العالمین کالے رنگ دا بنا دے، جنوں چاہے اللہ گھورے رنگ دا بنا دے، اللہ دیاں تقسیمہ نے جنوں چاہے اللہ رب العالمین جنوں چاہے۔ ماشاءاللہ استاذ العلماء حضرت مولانا فضیلت الشیخ عبدالرزاق اظہر صاحب تشریف لے آئے نے تے اے آگے نے تے میں انشاءاللہ جان والا، لیکن گل جڑی میں سنا کے جانی تشریف رکھنا اللہ اکبر، اللہ انہاں دیاں محنتاں کاوش قبول و منظور فرمائے۔ ہاں جی میرے نبی علیہ السلام نے دعاواں کیتیاں، دعاواں ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، میرے نبی علیہ السلام نے دعاواں کی دیا، اور میں کتاب دن پڑھ رہے سا معجزہ میرے نبی دا، میرے نبی علیہ السلام نے اس طرح دعا کی تھی، اللہم حسن وجہہ، ربا سونیا اختیار تیرے کول نے، اللہ سونیا ایدہ چہرہ سونا بنا دے۔ میرے نبی نے برکتہ والے ہاتھے دے چہرے تے پھر نے اللہ ایسے چہرے نو سونا بنا دیتا ہے۔ میرے نبی دا معجزہ سبحان اللہ۔ آقا فرماتے ہیں ہون کو کام کرنا ہے، اے اللہ دے نبی جی کام ممدہ ہی کوئی نہیں کرنا، میں کیے فرمایا انجی کام کر، او تو پینڈ دا بندہ ہے، پنڈو دودھ لایا کر، پنیر لیا کر، مکھن لایا کر، ایتھے میں بیچ دیا کرانگا، صحابہ نو کوا کرانگا، صحابہ للن کرنگے، چلو ٹھیک ہے جی۔ انہیں پنڈو لے ہونا کرنا، ویکھو میرے نبی دی نرمی ویکھو، انہیں پنڈو لے ہونا کرنا، مال کوئی دودھ پنیر وغیرہ لے ہونا۔ میرے نبی نے فرمانا صحابہ بھی جنہیں لینا دودھ بھی آیا، پنیر بھی آیا، مکھن بھی آیا، لے لو۔ صحابہ نے لے لینا کرنا تے پیسے میرے مصطفیٰ نے سارے دے سارے اس پروانے نو دے دینے کرنا۔ اینجدہ بھائی والے تے ہون کو گال کرے نا بھائی والے دی تے بابے ساڑھے پہلے ہی کہندے نے بھائی اور نمک نہ روٹی کھا رہے کسی نہ پائی والی نہ کری، انہیں تو رٹھے نے تے میرے نبی ایڈے نرم دل فرمایا لیا کر، انہیں لیا ہونا کرنا۔ ایک دن سوچ دا حضور نے میں تکلیف دینا تے آج میں آپ ہی بیچ لینا، آج آپ ہی بیچ لینا، انج کام کردہ ہے۔ یہ حضور دے کول نہیں پہنچیا، یہ مدینے دے انہوں نہ پتا سی بیچندہ، نہ انہوں پھیری لان دا پتا، نہ واس لان دا پتا کہ میرے کو بھی دودھ جے دودھ لے لو، میرے کو پنیر جے پنیر لے لو، مکھن جے مکھن لے لو۔ انہیں کسے نو نہ آکھیا تے نہ انہوں کسے پوچھے، سارا دن پھردہ رہا مدینے دے ادھر کی چکر لاندہ، کسے نے ادھر کو چیز لئی کوئی نہیں، تھاک کے بہ گیا، اینج لتاں کر لیاں اگانوں تے جناب بہ گیا تھک گیا تے میرے نبی علیہ السلام وڈیک دینے پہ میرے نبی نو چنتا لگ گئی، میرا بھائی وال نہیں آیا، ویخ میرے نبی دیاں نرم مزاجیاں، میرے نبی نو چنتا لگ گئی بھائی وال نہیں آیا۔ امام الانبیاء علیہ السلام پوچھ دینے سے آبا میرا بھائی وال نہیں آیا، فلاں بندہ نہیں ویخ لو حال تک آیا، انہیں آنا تو رکنا تے نہیں سی، انہیں آنا تے ضرور سی کو مسئلہ نہ بن گیا ہوئے۔ اللہ دے نبی علیہ
علیہ الصلوۃ والسلام بےتاب ہو گئے نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اتھوں نکلے آپ میرے نبی دی تلاش اندر نکلے جدوں تے ویکھیا کہ مدینے دے چوک اندر اس طرح کر کے انہیں لتاں اگے کیتیاں نے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ویکھیا میرے نبی نے پچھوں دی جا کے ایدیاں اکھیاں بند کر لیاں میرے نبی علیہ الصلوۃ والسلام دا سینہ پاک جڑا نا اے دی کمر دے نال لگ گیا میرے نبی علیہ الصلوۃ والسلام پوچھتے نے بھلا میں کون اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام کہندے نے میں کون اے اللہ دے نبی جی تواڈے جہا تے کہ رب نے پیدا ہی کوئی نہیں کیتا تسی پیغمبر میرے پیغمبر سبحان اللہ آقا فرماندے نے میرا غلام کسے مول خریدنا تے خرید لو میرا غلام کسے خریدنا تے خرید لو یہ کہندا سونے منو کنے خریدنا ہے میں تے ہے ہی میں بالکل کمزور میں تے ہے ہی کم قیمت والا میرا کس نے مول بڑھنا میرے آقا فرماتے نے پروانیاں کیوں اے ہو جیاں گلاں کرنا پیا اللہ ذوالجلال دی قسمیں میریاں نظریں دے اندر تو بڑا قیمتی ہیں میرے نبی رحیم پیغمبر میرے نبی ایڈے نرم دلے ایڈے نرم دل آخری گھل کر کے بات ختم توجہ امام الانبیاء علیہ السلام اللہ مدینہ پاک دے اندر میرے مصطفیٰ تشریف فرما نے نبی پاک علیہ السلام نال محبت دے انداز ایک بی بی نے میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے ممبر تیار کروا لے سب تو پہلا ممبر جڑا نا عورت نے تیار کروایا جڑا میرے مصطفیٰ علیہ السلام تے آیا دے آپ دے واسطے رکھیا گیا ممبر اس عورت نے جناب ممبر تیار کروا لیا نا حضور دی خدمت دے اندر تحفے طور تے بھیجیا تے بیبیاں نو پتا چلیا کہ فلاں عورت نے حضور نو تحفے طور تے ممبر دیتا ہے تے جدوں بیبیاں کٹھیاں ہویاں ہون نا اگر دین دے معاملے چ کٹھیاں ہو جن پھر بھی انقلاب ہوندا ہے تے جے کسی اور پاسے کٹھیاں ہو جن پھر تباہیاں ہوندیاں ہیں تے نبی دیا صحابیاں سوچن لگ بھی اچھا فلانی تحفہ دیتا ہے کسی دل چ خیال کیتا چلو میں بھی تحفہ دینی ہوں کسی جناب حضور نو چادر پیش کر دیتی سبحان اللہ کسی نے حضور نو لباس پیش کر دیتا تحفے طور تے کسی کو کھانا سی انہیں آکھا چلو میں فلاں دن کھانا حضور واسطے لے کے جاوانگی کسی کو دودھ انہیں دودھ دا جناب برتن لین دا اللہ تے ایک مائی جیڑی ایک اللہ والی وہ بھی سوندی رہی ہے حضور نو تحفے جا رہے ہیں یہ دل دے اندر بھی بڑے ارمان اے دل دے اندر بھی بڑیاں محبتاں کہ میں بھی نبی نو تحفہ کوئی دیاں لیکن سوچ دیاں کینے ویندیاں کینے کر دے اندر سارا گھر ٹٹول لیا حضور علیہ السلام دے جناب معیار دے مطابق کوئی چیز نہیں ملدی پئی گھر وچ کپڑا بھی ہو جیا کوئی نہیں گھر وچ کھانا بھی کوئی نہیں رات سوچ دیاں رہیاں میں نبی واسطے کی پیش کرا حتیٰ کہ سوچیا اور کچھ نہیں چلو مشکیزے دے اندر پانی ہے میں پیالے دے اندر پانی لے کے حضور دی خدمت دے اندر جاوانگی حضور دے سامنے پانی پیش کر دیاں گی اللہ دے نبی جی میرے کل بس اے ہوئی تحفہ جے اللہ دے نبی بس منو دعا دے دیں گے خوش ہو جان گے اللہ اب ویکھو جذبے کیسے میریو موت میریو بہنوں بیٹیو جذبے کیسے نے اے اللہ والی دے جذبے جس وقت اٹھیے مشکیزے دے وچ پانی لین واسطے ویکھیا مشکیزے وچ پانی بھی کوئی مشکیزے دے اندر تے اما پریشان ہو جان دیئے تقسیمہ میرے اللہ دیاں کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے چڑھ جنازے جا رہے نے کتے مہندی تیل پہ چڑھ دینے کتے میت نو نہلا رہے نے کتے گانے سیرے بن دینے کتے ویچ قبری دفنا رہے نے کتے خما تو چھٹی مل دی نہیں کہیں وچ خوشیاں دے اٹے نے واہ مولا تیریاں قدرتاں نے کیا خوبی نقشے کٹے نے ہے اکو وال انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے
کہیں وچ بڑا پہ جوان دی سن کہیں وچ جوانی بڑھے نے کتے ٹانگیں جوگا کرایا ہی نہیں کہیں بیٹھ جہازی اڈے نے کتے حکم چلاندے پھر دے نے کتے کھاندے پھر دے ٹھڈے نے کتے اگلے ڈنگ دی جڑ دی نہیں کہیں دیندے پھر دے چھٹے نے واہ مولا تیری قدرتہ نے کیا خوبی نقشے کٹے نے ہے اکو وال گوران دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے کہیں ہاتھ لایا میلے ہوون کہیں توے تو ہندے کالے نے کہیں مارے ہوئے نصیباں دے کہیں بہتے ہی کرم والے نے کتے سونا سونا ہی سونا ہے کتے کنا ویچن والے نے کتے لسی پین مل دی نہیں کہیں کتے بھی دودھی پالے نے اے تقسیمہ میرے اللہ دیاں اے اللہ دی ولیہ دے گھر وچ پانی بھی کوئی نہیں کہ نبی پاک دی خدمت دے اندر پیش کرے پریشان ہو جاندیاں صبح دا ٹائم ہویا نا میں روایت اندر پڑھ رہا سنگ صبح دا ٹائم ہویا سبحان اللہ صبح دا ٹائم ہویا اے اللہ والی اٹھ دیئے اے دا چھوٹا جیا بال چھوٹا جیا پچھو میرے شیخ نو چھوٹا جیا بال سمائی دا چھوٹا جیا بال تے ویندی کیے میں نبی دی خدمت دے اندر جانا تے بالوی نال کھڑنا ہے لیکن جناب حالت کی یہ بال دے پیری جتی بھی کوئی نہیں تے کپڑے بھی کوئی نہیں کپڑے بھی کوئی نہیں جتی بھی کوئی نہیں تے کی کر دیئے اللہ والی رب دی بندی ایک سیڈ تو ڈبٹا جا ملیا پھٹا پرانا انہوں پاڑیا دو حصے کیتے ایک حصہ اس چھوٹے دے جناب بچے دے آلے دوالے ولیٹے لک بنیا ایک حصہ پھٹا پرانا میلا جیا کپڑا یہ دے اوپر دیتا ہے اس ننے جے مجاہد نو ننے جے بچے نو یہ مائی تیار کر کے تے نبی پاک دی خدمت اندر لے جان دیئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر جس وقت پہنچی میرے نبی علیہ السلام پوچھ دینے کتنا آئے میرے نبی دی رضائی خالہ بھی لگ دیئے سبحان اللہ آقا فرماتے نے خالہ کدل تے اس خالہ اس مائی دیاں کھیاں وچوں آنسوہ دیاں لڑیاں نکل آئیاں آنسوہ دیاں لڑیاں نکل آئیاں عرض کر دیئے محبوب پیغمبر منو پتا چلے آئے کسے نے ممبر تو انو توفے دے اندر دیتا ہے سونیا کسے نے چادرہ دیتیاں کسے نے کپڑے تو آڑی خدمت دے اندر کسے نے دودھ پیش کیتا توفے دے طورتے میں بھی سوچ نہیں سا پہی اپنے نبی علیہ السلام دی خدمت دے اندر میں کی پیش کران اللہ دے نبی علیہ السلام دی ساری رات سوچ دی رہیاں کوئی چیز نہیں مل سکی توجہ آخری لمحات بعد دے آخری لمحات اللہ دے نبی علیہ السلام دی سوچ دی رہیاں کی نبی نے تحفہ دیاں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی آ میرا چھوٹا جیا لال آ میرا چھوٹا جیا بال آ میرا لختے جگر آ میرا بیٹا جے محبوبہ جنجدہ بھی ہے اے میرا چھوٹا جیا بیٹا اللہ دے نبی جی بیٹا ہے میرا آج تو بعد خادم تواڈا ہوئے گا آج تو بعد نوکر تواڈا ہوئے گا نال اس امہ دیاں کھیاں وچوں آنسوں اللہ دے نبی جی انکار نہ کرے اس تحفے دا محبوبہ انکار نہ کرے اس تحفے دا امام الانبیاء علیہ السلام نے اس امہ دیاں نظرہ والویکھے آکھیاں والویکھے آنسوہ دیاں جو لڑیاں جاری نے آقا فرماتے نے خالہ نہ پریشان ہو میرے نبی نے اس لخت جگر نو اس مائی دے بیٹے نو سینے نہ لایا محبتاں کیتیاں ٹھیک ہے خالہ اے میں نو تحفہ قبول اے ہو جیا اے تحفہ کینجدہ اس لخت جگر نے اس بچے نے میرے نبی دی خدمت دے اندر 10 سال گزارے نے 10 سال گزارے نے تے اے کون نے اے مائی کون ہے حضرت ام سلیمین اے بیٹا کون ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت انس ویکھو نا میرے نبی دی نرم مزاجی حضرت انس بیان خود کر دینے میں نبی پاک دی
10 سال خدمت کیتی ہے اللہ ذوالجلال دی قسم ہے میرے پاک پیغمبر نے منو ایک واری بھی نہیں چھڑکیا صفت انج انس نے بیان کی تیئے صفت انج انس نے بیان کی تیئے آقا دی میں سیوا 10 سال کی تیئے سونے نے بھی شفقت دی کمال کی تیئے سونے نے بھی شفقت دی کمال کی تیئے منو کدی چڑک کے بلایا ہی نہیں امت مصطفیٰ شان مصطفیٰ مولانا عبدالحفیظ مدر صاحب صفت انج انس نے بیان کی تیئے آقا دی میں سیوا 10 سال کی تیئے سونے نے بھی شفقت دی کمال کی تیئے سونے نے بھی شفقت دی کمال کی تیئے منو کدی چڑک کے بلایا ہی نہیں آقا جیا جگ وچ آیا ہی نہیں سونے جیا رب نے بنایا ہی نہیں سونے جیا رب نے بنایا ہی نہیں اللہ والوں سونے نے مقام پایا ہے اللہ والوں سونے نے مقام پایا ہے صادق امین داتے لقب پایا ہے صادق امین داتے لقب پایا ہے انہوں نے سونے سینے نال لایا ہے انہوں نے سونے سینے نال لایا ہے جنہ کدی جنہ کدی جنہ کدی جنہ کدی ہس کے بلایا ہی نہیں آقا جیا جگ وچ آیا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں